الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الورى شمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى فكان قاب قوسين أو أدنى أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ایمان والے حضرات بلند آواز نال پڑھیں اللہم صلی علی ہی عقیدے نال پڑھنے جو اساں تھا پڑھ دے بیٹھو نبی سے سن دے بھی بیٹھن تے جواب بھی عطا فرمے دے بیٹھن اللہم صلی علی سیدنا و مولانا محمد المصطفى بدیع العطاء وبحر الوفاء بديع الجمال وبحر الشفاء سيدنا أبي الزهراء وآله وبارك وسلم ایک یار دی خاطر جگ جوڑے سے بھئی کہیں دینا ہستا تے محتاج نبی ہن عربی دے بھویں پاک خلیل دی ذاتے جدی زلف دا مل نہیں تھی سگدا بے شک کل کائناتے جدا ظفر خدا محبوب بڑے خدا کس کیا بات ہے جدا ظفر خدا محبوب بڑے خدا کس کیا بات ہے حضرات محترم مختصر ٹائم دے وچ اپنی حاضری پیش کرے سا کیونکہ سارے مہمان میں انہاں دی وجہ کول پہلے ٹائم کی دم جو دور تو اتنا تشریف گنن تے عوام ہی طرف نہیں رہ گیا میں آدھا بھی کچھ دوست اکٹھے تھے حسین مہمان خطیبن اتنا سفر کرتے ہیں انہوں نے خدمت ہی تھی ویسی انہوں نے سفر ہی سجائے تھی عزیزان محترم اڈیے پروکار محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم منعقد کی دیئے اے محفل سجاون عام ہر بندے دا کم نہیں اے اون بندے دا کم ہے جی منظوری مدینے والا دی عزیزان گرامی رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام این مہینے دے وچ او عظمت اعلی نبی کائنات دے وچ آیا جن صدقے اللہ نے پوری کائنات کو سجایا نبی دے اون نبی دے صدقے نبی بنائے اون نبی دے صدقہ جنت دوزخ دین رات چاند سورج میرے نبی دی بدولت بڑھے تو عام شخصیت دی محفل نہیں سجائی بیٹھا ان دی محفل سجائی بیٹھی جن دی محفل رب کریم نے ملائکہ دے وچ بیٹھے خود بھی سجائی عزیزان گرامی آقا کریم علیہ السلام دے صحابی سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ آپ فرمینن کہ ایک مرتبہ میں اپنے گھر دی چھت تے ستا پیا میں آسمان دی طرف متوجہ ہاں چوڑویں دا چاندر دے چمکدا کھڑے ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے چاندر تو میں متوجہ ہاں میں دیدہ پیاں جو آسمان دے چاندر چمکدا کھڑے ہوا گھلی کھڑی ہے ٹھڈی ٹھڈی میٹھی میٹھی ہوائے تے ول آسمان دے بادل دے جڑے ٹکڑن ہوا دے نال ٹردن چاندر دے اندر چاندر لوک ویندے ول او اگو تے ٹر ویندن چاندر ول زہر تھی مسلمانوں حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ سے فرمائن کہ میں ہون فیصلہ پیا کرے نا کہ اے ابو ذر غفاری دیکھ اے چاندری یہ کتنا حسین و جمیل چولوی دا چاندر تو تے کھڑے
ای چندر دے اتے بادل سایہ کرن چندر لوک ویندے اڈوے وڈو ہا دا مکھڑا وڈو ہا دا مکھڑا ایندے ایویں ہی چمک دے اودی بھی چمک ایویں ہے وڈو ہا دا مکھڑا چمکدا پیا ہوے ہوا گھلدی پی ہوے ولیل والیاں زلفاں وڈو ہا تے چہرے تے اندر چہرہ لوک ویندے ول ہوا آندی ہو زلفاں ہٹ ویندے اڈو آسمان تے بادل سایہ دے بن ویندے تو وڈو ہا دے مکھڑے تے ولیل والیاں زلفاں سایہ بن ویندن اے ابو ذر غفاری سوچ کیا اے چندر سونا ہے یا او چندر آپ نے فرمایا اے ابو ذر کیڑے عقیدے چ بہ گئی کیڑا فیصلہ پیا کرنی تے کو پتہ کہنی کہ تو آدھی بھی او سونا ہے یا اے سونا ہے ابو ذر غفاری اگر اے چندر چودوی علی کار چمکدا کھڑی اے تیرے چندر دے صدقے دا بڑے تو آدھی اے سونا ہے سونا تا او چندر ہے جن دے صدقے اللہ نے ہی چندر کو بنائے عزیزان محترم اج اسا اون یار دی محفل سجی بیٹھوں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ نے مومنین تے بڑا احسان فرمایا احسان عظیم فرمایا جو انہاں دے وچ اپنا محبوب بھیجیا اللہ رب العزت اپنے حبیب دے سبز گنبد صدقہ چند لمحات دی حاضری اپنی لمحی ازل بارگاہ شرف قبولیت عطا فرماوے آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین